جانا آہدا ابو نوں آہنا پیسے دے۔ اج تے چھٹی، اس دینے نیں۔ توں آ مینوں چل، اوہ آپے دیسی۔ آ جا۔ آ ویکھ ابو بیٹھے، آ ہی جانے آں۔ اس اج تے چھٹی، اس تاں دیونے کھان۔ آ جا، بس تے مڑ لینے آں چا۔ اچھا، اچھا۔ چھٹی آلے دیہاڑے بستے پا کے تے بھین بھرا کوئی جیہڑا نا چکو مچکو کر رہے نیں کہ ابو نوں جیہڑا نا چبل بناویے۔ پیسے تاں اج میں وی تہانوں کہے نہیں دیونے۔ تے ویکھ کے تس پیسے دیونے۔ آ جا مڑ جانے آں۔ ابو پیسے دے۔ سکول جا رہے ہو؟ ہاں جی۔ اچھا، میں ان پڑھ نہیں ہاں، میں پنج کلاساں پڑھے ہوئے ہاں۔ بھائی، اج تاں اے 5 فروری یوم یکجہتی کشمیر دی چھٹی، اے بستے لاہو۔ کشمیر کی شے ہوندی؟ میرا پتر، 5 فروری یوم یکجہتی کشمیر، اساں پاکستانی کشمیر نال اظہار محبت کرنے آں، انہاں دے خلاف ہون والی ہر بربریت تے، انہاں دے خلاف ہون والے ظلم تے احتجاج کرنے آں، اور اسی ایہہ احتجاج ریکارڈ کرینے آں کہ اسی ہر فورم تے کشمیر دے نال ہیں۔ ہاں جی۔ کیونکہ بھارت خود آکھیا ای کہ اساں تہانوں تہاڈا حق دیساں ہے کشمیر نوں، اور اوہ کشمیر نوں آزادی دا حق نہیں مل رہیا، جس وجہ توں اسی پاکستانی 5 فروری نوں چھٹی کر کے تے اپنا احتجاج ریکارڈ کرینے آں کہ انہاں دے نال جیہڑا ظلم ہو رہیا ہے اس دا ازالہ کیتا جاوے۔ ٹھیک ہو گیا؟ ہن میرا بچہ بستے لاہو تے جلدی جلدی نہاؤ دھوو، پیسے کوئی نہیں۔ شاباش۔ بھائی بچے بڑے چلاک ہن میرے۔ ویکھو نا بھائی، 5 تاریخ نوں وی کپڑے پا کے نا، وردی تے بستے آ گئے نے بھائی ابو کولوں پیسے لیساں۔ تے پتہ تاں مینوں وی آہی بھائی اج چھٹی ہے، لیکن یار انہاں دی ویڈیو جیہڑی ہے نا، تسی چینل سبسکرائب کریسو تے لائک تے شیئر کریسو تے ویڈیو پوری واچ کریسو۔ پاکستان زندہ باد۔